زینب بیٹا پیارا نا ہے، ساری بدقسمتی ہے، ادھر رونا ہی رویا جا سکتا کہ دنیا تک کے سانو کہڑے پاسے لے گئی، بس فنکار تے فنکارا جڑیاں نا انہاں دے نام پسند کر لے، ہنا تے ہما تے فلانے، مگر وہ نا جڑے پاک بیبیاں دے سی نا تو بہتر نہ ہی کوئی نہیں، وہ کسی کا دھیان نہیں ہوگا. کسی نے دسیے نا بچی جمی تے زینب رکھ لا، خدیجہ رکھ لا، عائشہ رکھ لا، موڑی صاحب فرسوتا، توبہ توبہ، کافران دی اولاد کہ اللہ کے رسول دے گھر دے نا جڑے انہوں پرانے نظر آتے، نویں لبتے پھرتے، ہندوؤں دے جا کے رکھ لو، عیسائیوں دے رکھ لو. زینب کڈا سونا نا، مانا بھی ایڈا آلہ، شجرن حسن المنظر طیب الرائحہ. زینب اس پودے نو کہا جاتا جنوں ویکھدے سی یار بہت تو سونا پودا ویکھن چ کوئی نہیں سی تے او دے نال دی عمدہ خوشبو کسے شاید ہی نہیں. یہ اس پودے کا نام ہے عربی چ جڑا دیکھا جائے تو بہت سونا اور خوشبو دی جڑی وہ بس دماغ نو معطر کر. زینب اس تو رسول کریم علیہ السلام دی بیٹی زینب، دو بیویاں زینب، زینب بنت جہش، زینب بنت خزیمہ، گاہ نواسی بھی حضرت علی رضی اللہ عنہ دی بچی، خدا نام بھی زینب، حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ دی بیوی زینب. زینب بینیاں جنہاں دا اندازہ کوئی نہیں، مگر زینب نا نہیں لوگاں چنگا لگا. تو سارا تو بڑی بیٹی رسول کریم علیہ السلام دی زینب ہے، اور وہ خامد سکی ماسی دے پوت پرا حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ، انہوں دی سکی بہن ہے حالہ، ہے الف لام لا، حالہ. حالہ دا بچہ ہے جہاں نام لقیت ہے، لام کاف دو نقطہ یہ ارتو ہے. مگر